پتہ نہیں سدھراں دی اکھیاں چوں ہنجوں رکنے ہی ہن کہ کوئی نہ، انہاں کاوش پاٹیاں لیراں وچ پھٹ لکنے ہی ہن کہ کوئی نہ۔ اور انجے پھل چائی بیٹھا سکھ میرے ویہڑے ڈھکنے ہی ہن کہ کوئی نہ، ناراض نصیبا اے تاں دس دکھ مکنے ہی ہن کہ۔ ہک بیلی بیلی نوں حوصلہ دتا، یار توں اوہدی یاد وچ رونا نہ کر، اساں تیرے نال جو آں۔ اس آکھیا نہیں، کمزور ہے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا ہے۔ کمزور ہے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا ہے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد ہے میں اس کملے ذہن وچ او پونا ہے۔ وت آہدا ہے، ہاں، ہکو حل کاوش بدہوشی ہے، جداں اٹھن دے قابل ہو پونا ہے۔ ساڈا ہوش ساڈا دشمن ہے، اس یاد آنا ہے اساں۔ جی، میرے بھرا دا حکم آ گیا، اگلا سن لویاں تو چنگا ہی۔ اچھا، چلو، میرے بھرا دا حکم آ گیا کہ بھائی دا حکم آ گیا، ایک شعر میں سنانا کہ پتھروں سے محبت کا سوال کرتے ہو، پتھروں سے محبت کا سوال کرتے ہو، تم بھی کاوش کمال کرتے ہو۔ کمال کرتے ہو۔ بسم اللہ، مہربانی۔ کیہڑا شعر بھائی؟ کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا ہے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد ہے میں اس کملے ذہن اچ او پونا ہے۔ وت آہدا ہے، ہاں، ہکو حل کاوش مدہوشی ہے، جداں اٹھن دے قابل ہو پونا ہے۔ ساڈا ہوش ساڈا دشمن ہے، اس یاد آنا ہے، اساں رو پونا ہے۔ بھرا دی فرمائش ہے۔ بھلو جی بھائیا، ایہہ تہاڈیاں محبتاں ہن۔ میں اگے وی آہدا ہوناں کہ جتی سونے دی وی ہووے تاں آندی پیراں وچ ہے۔ میں اگر اج کوئی شے ہاں تاں تساں لوکاں دی وجہ توں ہاں یار، ایہہ کوئی گل کرن والی۔ بھائی دا حکم آ گیا۔ اک عاشق تے اوہدا محبوب نا کناں وچ سونے دا جھمکا پائی ودا ہے تے جھمکا اپنی مرضی کریندا ودا ہے۔ کیہڑا؟ او سنایا؟ اچھا، چلو بھرا دا پہلے۔ کمزور ہے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا ہے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد ہے میں اس کملے ذہن اچ او پونا ہے۔ وت آہدا ہے، ہاں، ہکو حل کاوش مدہوشی ہے، جداں اٹھن دے قابل ہو پونا ہے۔ ساڈا ہوش ساڈا دشمن ہے، اس یاد آنا ہے، اساں رو پونا ہے۔ ہن جھمکا اپنی مرضی کریندا ودا ہے تے عاشق ویہدا بیٹھا ہے تے آہدا ہے، تیری گلاں نال جھمکا سونے دا خوش قسمت ہے، نت کھہ لیندا ہے۔ تیری گلاں نال جھمکا سونے دا خوش قسمت ہے، نت کھہ لیندا ہے۔ کدی زلفاں وچ، کدی مکھڑے تے، جتھے دل آوس اتھے رہ لیندا ہے۔ اور ساڈی جرات توں باہر ہے دل کاوش، آئے جداں اتلے ہوٹھ تے ٹھہہ لیندا ہے۔ تصویر جناب دے مکھڑے دی ہے، شیشہ ہی ہے جیہڑا سہہ لیندا ہے۔ اور کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے، اک روح ہووے، دوآ بت ہووے، دل آہدا ہے بس تنہائی ہووے۔ اور ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے، بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے جے ویکھن چ غلطی۔ کوئی اتنا سوہنا ہے تے رج کے سوہنا ہے، مثال دے طور تے پھل ہے۔ ان کی نفاست کیا پوچھتے ہو محسن، سانس لیتے ہیں تو تھک جاتے ہیں۔ کوئی اتنا سوہنا ہے تے رج کے سوہنا ہے، مثال دے طور تے پھل لے لے۔ یا ڈینگر بولدی باغاں وچ کسے شاخ توں کوئی بلبل لے لے، یا عرش توں رونق تاریاں دی، یا خاک دی زینت کل لے لے۔ اللہ دیوے کاوش قسم خدا دی، بندہ ہوٹھ جناب دے مل لے لے۔ بسم اللہ، بھائی تنویر پرماڑا صاحب، بھائی اللہ دتہ ندیم۔ بوٹیاں تے پھل کوئی نہیں، بوٹیاں تے پھل کوئی نہیں، باقی گلاں بعد دیاں، تیرے ہاسیاں دا مل کوئی نہیں۔ باقی گلاں بعد دیاں، تیرے ہاسیاں دا مل کوئی نہیں۔ گھر بار لٹا کے بیٹھا ہاں سنگتاں دے کاروبار اتے۔ جیہڑا ملیا چور تے ٹھگ ملیا، خود غرض جئے سنسار اتے۔ بہرحال نچوڑ میں کڈھ چھوڑے، ہن کجھ نہیں لانا پیار اتے۔ بڑے اوکھ تے کاوش کھنڈ کر لے، لکھ لعنت ایہو جہے یار اتے۔ بسم اللہ، مہربانی۔ بسم اللہ، بسم اللہ سائیں، مہربانی۔ اور دل جئے تاریک مزار دے وچ، مہربانی۔ بسم اللہ، بھائی تنویر بھرواڑہ صاحب۔ دل جئے تاریک مزار دے وچ ڈیوے بلے ہوئے خود مسما چھوڑے۔ اوئے تے ایتھے اج ودے نازل بخت ہوندے، اساں قدر دے یار ہٹا چھوڑے۔ متاں سمجھیں یار جدائی تیری ساڈے کاوش حوصلے ڈھا چھوڑے۔ اوئے اساں تیرے جیہے باز تاں قسم خدا دی ہتھیں نپ کے آپ۔ تینوں دل جئی شاہی تے راج کرایا ہے، بھاویں جھگی اچ رہن دے لائق وی نہ ہے۔ تیں نگ بیکار نوں گل پایا ہے، کسے ہار اچ ٹھاہن دے لائق وی نہ ہے۔ اور ساڈا دل کاوش نادان جو ہے، نہیں تاں توں بندہ چاہن دے لائق وی نہ ہے۔ او انجے سر دا تاج بنائی رکھیا ہے، توں تاں جتیاں چ بہن دے۔ بسم اللہ۔ ساری زندگی وقت پرستاں دی اساں نوکری یار کریندے رہے۔ جیویں جیویں لوڑ آئی خدمت دی، اساں اونجے اونجے یار ونڈیندے رہے۔ بے فیض میری لجپالی نوں بھاویں قرضاں نال تولیندے رہے، تاں وی کاوش خون دا ہر قطرہ او منگدے رہے۔ ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں، سائیاں کھیڈ کے سٹیا بھج گئے۔ ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں، سائیاں کھیڈ کے سٹیا بھج گئے آں۔ ہاسے ڈٹھے ہوئے پھل بے مقصد جئے، انہاں جتھ سٹیا اتھے سج گئے آں۔ سٹاں جھل بے فیض زمانے توں، سکھ لنگیاں رہن دا چج گئے آں۔ اگاں کاوش غلطی نہیں کرنی، ہکو سجن بنا کے رج گئے آں۔ مہربانی۔ ہک ناکام جئی کوشش کیتی ہے، میرے بھرا بیٹھے، میں انہاں نوں سنینا۔ بھائی اللہ دتہ ندیم صاحب، دو سہیلیاں ہن، گواڈھی ہن بالکل، ہکے دوئے نال روز دکھ سکھ ونڈیندیاں ہن۔ ہک سہیلی دوئی دے گھر گئی۔ بندے مندڑے حال چ روندے اکثر ڈٹھے۔ سج سنور کے ہک بندے نوں میں روندا، اس خیال چ ہک غزل پیش کر رہیا، دو شعر ہن۔ اوہدی سہیلی اوہدے کولوں پچھیا، اتنا ہار سنگار کر کے ہی روونا یا تاں نہ کریں ہا۔ او آہدی اے، وت میں رج کے سنگار کیتا اے، کل نماشی۔ وت میں رج کے سنگار کیتا اے، کل نماشی۔ کہیں دا وت انتظار کیتا اے، کل نماشی۔ وت میں رج کے سنگار کیتا اے، کل نماشی۔ کہیں دا وت انتظار کیتا اے، کل نماشی۔ اور خبر نہیں اے کیوں بے تاب اے۔ پتہ نہیں اے کیوں بے تاب ہن۔ جھٹ نوں روون تے جھٹ نوں ہسن۔ کیوں ہے اتنی بے قراری، وجہ میں پچھاں تاں کائی نہ دسن۔ کیوں ہے اتنی بے قراری، وجہ میں پچھاں تاں کائی نہ دسن۔ مینوں اکھیاں دی بے زبانی خوار کیتا اے، کل نماشی۔ وت میں رج کے سنگار کیتا اے، کل نماشی۔ اور آخری شعر اس غزل دا۔ کجلا پا کے، مہندی لا کے، میں زلفاں کھلیاں سنوار رکھیاں۔ کجلا پا کے تے مہندی لا کے، میں زلفاں کھلیاں سنوار رکھیاں۔ ہر ادا اس دے ناویں کیتی، ہر ادا اس دے ناویں کیتی، تے پلکاں راہ تے کھلار رکھیاں۔ انہاں دی اکھیاں دے لائق خود نوں تیار کیتا اے، کل نماشی۔ وت میں رج کے سنگار کیتا اے، کل نماشی۔ اور ملاقات دے کان کریندا ہاں اکھیں نال اشارہ، یاد اے؟ ملاقات دے کان کریندا ہاں اکھیں نال اشارہ، یاد اے؟ ساری رات گزارنی ہاسیاں وچ، میرا پیار ہکارا، یاد اے؟ سر جھولی چ رکھ کے گن سٹنا او ہک ہک تارا، یاد اے؟ دھمی ہوونی کاوش پھٹ ونجنا، وت ملن دا کارا، وت ملن دا کارا، یاد آئی۔ اور عاشق تے محبوب۔